جاندے ہو ماں کون ہے؟ جدو اللہ فضل کر دینا عورت دے جسم اندر بڑیاں تبدیلیاں دیاں نے، کتے بخار ہو گیا، جیدے جسم ٹوٹن لگ گیا، کتے کھانا ہضم نہ ہویا، ڈاکٹر صاحب آندہ ہے میری بہن اے فلاں فلاں میڈیسن لے لا، بخار ٹوٹ جائے گا، طبیعت ٹھیک ہو جائے گی۔ اج میڈیسن چکیاں تے خیال آیا، آندھی ہے نہیں ڈاکٹر جی میڈیسن نہیں لے سکتی، میں بخار اندر ہی وقت گزار لواں گی، میں تکلیف اندر ہی وقت گزار لواں گی، کتے میڈیسن کھان دی وجہ تو میرا بچہ ضائع نہ ہو جائے، میرے بچے باپ تے پریشانیاں نہ بن جاویں۔ اے پہلا مرحلہ ماں دی زندگی اندر حاملت ہو امہ کرغا، دوسرا مرحلہ ووضعت ہو کرغا، بڑیاں تکلیفاں دے نال ماں نے جنم دیتا ہے، بڑیاں تکلیفاں دے نال ماں نے جنم دیتا ہے۔ حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ جناب نہ بیت اللہ دے اندر کسے سوال کرنے والے نے سوال کر دیتا، عبداللہ جی میں اپنی ماں نو اپنے کندھیاں تے اٹھا کے بیت اللہ دے 7 حج کرائے نے، بھائی امتیاز میرے وال تکنا، بیت اللہ دے 7 حج کرائے نے، اپنی ماں نو اپنے موڈیاں تے اٹھا کے صفا مروا دی صحیح کرواندا رہیا وا، بیت اللہ دے طواف کرواندا رہیا وا، بھلا دسو تے صحیح میں ماں دا حق بھی ادا کیتے کہ نہیں کیتا؟ اسی تے ایک ٹائم دا کھانا دے دئیے، اسی سمجھنے ماں دا حق ادا ہو گیا، اسی کتے ماں دا چیک اپ کروا دئیے، اسی سمجھنے ماں دا حق ادا ہو گیا، اسی کتے 500 دی دوائی لے کے دے دئیے، اسی سمجھنے ماں دا حق ادا ہو گیا، اسی کتے ماں باتے کلو فروٹ لے آئیے، اسی سمجھنے ماں دا حق ادا ہو گیا، عید والے دن کتے نویں کپڑے لے کے آ جائیے، اسی سمجھنے ماں دا حق ادا ہو گیا۔ او در 7 حج کرائے نے، ماں نو اپنے کندھیاں تے اٹھا کے حضرت دی بلا میں ماں دا حق بھی ادا کیتا ہے کہ نہیں کیتا؟ فرمایا خبردار خبردار، اگر تو ساری زندگی اپنی ماں نو اپنے کندھیاں تے اٹھا کے بیت اللہ دے طواف کراندیاں فوت ہو جائے تو تے ماں دے اس لمحے دا حق بھی ادا نہیں کر سکدا جدو تیری ماں نے تینوں جنم دیتا۔ اے دوسرا مرحلہ ووضعت ہو کرغا، بابا ذات ہو کو رہا، بڑیاں تکلیفاں دے نال ماں نے جنم دیتا۔ پھر مالکے کائنات فرما دینے وَحَمْلُهُ، تیسرا مرحلہ نبی پاک نے 3 مرتبہ فرمایا نا، تیری والدہ محترمہ تے تیسرا مرحلہ توجہ کرنا غور کرنا، فرمایا حَمَلَتْهُ أُمُّهُ كُرْهًا وَوَضَعَتْهُ كُرْهًا وَحَمْلُهُ وَفِصَالُهُ 30 شهرًا، ماں دی زندگی دا تیسرا مرحلہ 2 سال ماں نے اپنی گودی اندر لٹا کے اپنے وجود دا دودھ پلایا ہے۔ ابن آدم تیرا بیلی تیرے تے ایک احسان کرے ساری زندگی یاد رکھنا ہے، تیرا بیلی کسے موقع تے تیرے کام آ جائے ساری زندگی یاد رکھنا ہے۔ جنہیں 2 سال اپنی گودی وچ لٹا کے اپنے وجود دا دودھ پلایا او دا تیرے تے کوئی حق ہی نہیں ہے۔ جنہیں اپنے قدماں تے قدم رکھ کے ترنا سکھایا او دا تیرے تے کوئی حق ہی نہیں ہے۔ تو تھوڑا جیا بولیا تو امی آکھیا انہیں محلے وچ ٹافیاں ونڈیاں او دا تیرے تے کوئی حق ہی نہیں ہے، تینوں بولنا نہیں سی آندا۔ ماں کملیاں تیرا تیرے نال گلاں کر دی رہندی، سارا دن جھگڑا کرنا، پھر تینوں جا کے بولنا آیا۔ تیرے باپ دا تعارف تیری ماں نے کرایا، تیرے نانکیاں دا تعارف تیری ماں نے کرایا، تیرے دادکیاں دا تعارف تیری ماں نے کرایا، باقی تے باقی رہ گیا۔ تینوں مصطفیٰ دا کلمہ پڑھا کے اجے تینوں پتہ ہی نہیں میں مسلمان ہاں، اجے تینوں پتہ ہی نہیں میں کافر ہاں، اجے تینوں پتہ ہی نہیں میں یہودی ہاں، اجے تینوں پتہ ہی نہیں میں عیسائی ہاں۔ ادھر تو بولنا سکھیا، ماں کھپ دی رہی لا الہ الا اللہ، جدو تو پڑھن لگ گیا ماں کہندی پترا صدقے جاواں لے ہن پڑھ محمد الرسول اللہ محمد الرسول اللہ محمد الرسول اللہ، جن نے تینوں میرے نبی دا تعارف کرایا او دا کوئی احسان ہی نہیں۔ ماں ہی کھپ دی رہی نا، پیو تے تیرلے تیاڑیاں کردا رہا، محنتاں مزدوریاں کردا رہا، تینوں تے نبی دا تعارف بھی سب تو پہلے دسیا تے تیری او دا کوئی حق نہیں۔ کوئی بندہ 2 احسان کرے ساری زندگی بچیاں نوں بھی مرن لگے آنا ہے، اے دے اگوں نہ سر چکے آ جائے، اے دے ساڈے تے احسان نے، تے امی دا بھی تے کوئی احسان ہے نا۔ ماں تے خرچ کرنا ہے تے پتہ ہے جڑا خرچ کرے
جیڑا خرچ کرے ہووے عام تے اللہ خاص بنا دیندے جیڑا ماں تے خرچ کرے ہووے عام گنہگار سیاکار خطاکار اللہ دے گناہاں نو معاف کر کے انہوں عاماں وچوں کڈ کے اللہ خاصاں وچ شامل کر لیندے دلیل کیا ہے توجہ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا نبی پاک نے مدینہ منورہ مسجد نبوی دے اندر اللہ تعالیٰ تو ساریاں نو مدینے لے جائے اللہ مکے لے جائے کہیں مکے رہ جاؤ کہیں مدینے رہ جاؤ کئی مکے فوت ہو جان کئی مدینے فوت ہو جان تے پھر کیا ہی بات ہے قیامت ال دن دی سفارش پیو بھرا نے نہیں محمد رسول اللہ نے کرنی ہے مکہ سونا سونا مدینہ